بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون۔ اے نقش بند عالم، نقش مراد بند، نقش جناب بند کے گویند نقش بند، یا اللہ میں بوتا سی نال ہتاں بریا، فضل کرے تے بخشش پاواں تیری شان کبریا، تیری ذات کریم خدایا ساڈیاں بخش ہتاواں، صدقہ پاک محمد سرور، صدقہ کل اولیاء، ابو بکر صدیق پیارے، شاہ سلیمان حقانی، امام قاسم، امام جعفر صادق، خواجہ جی بستامی، ابو الحسن تے بولی پیارے تے یوسف حمدانی، عبد الخالق خواجہ عارف شاہ محمود افغانی، عزیزاں علی تے سماسی بابا امیر کلال ثانی، شاہ بہاؤالدین عطار بخاری و محبوب گرامی، سید محمد یعقوب چکی، عبید اللہ محمد زاہد رخشانی، درویش محمد خواجہ گنگی باقی باللہ ثانی، حضرت امام مجدد صاحب شاہ معصوم میواری، حجت اللہ زبیر محمد اشرف شاہ بخاری، حافظ سید جمال اللہ محمد عیسیٰ فیض اللہ تیرائی، حضرت خواجہ نور محمد فقیر محمد جراحی، میواری میں صدقے جاواں جدری گول گواواں، حافظ عبد الکریم پیارے محبوب کل اولیاء، سونا نام مبارک حضرت خواجہ صوفی نواب الدین پیارا، جس کے ذریعے رب روشن کیتا یہ زمانہ سارا، ایک نظر کرم دی کر دے حضرت خواجہ صوفی محمد اسلم پیارا، جس کے ذریعے رب روشن کیتا ایشیا یورپ سارا، بابا سونا شاہپور والا، بابا سونیا نازاں، صحبت مجلس پیر میرے دی کر دیے محرم رازاں، حضرت خواجہ صوفی محمد عسکر اسلمی فیض اٹھاوے، مردہ دل زندہ ہو جان ایسا جام پلاوے، دین دنی دے کم تمامی فضل و آپ سواری، نال اولیاء ربا عجز حشر اٹھامی، عجز دے مسکین نمانے مانگتے حد میں ہوئی دعائیں، یا رب مدنی تے شاکر والا دل تینا غلامی،
MashaAllah, that was Muhtaram Sufi Badr Saab of Peterborough, very eloquently reciting the Shajaat Liqat, followed by the exhilarating Allahu Ismi Zat Zikr.